سمجھتا اپنے آپ نے بلندوں بالا سمجھتا صدقے قربان جاواں نبی دے یاراں دی عظمت تو سارا جدوں اللہ نے تخت بھی دیتے حکومتاں بھی دتیاں نے پھر بھی اپنے آپ نوں کھلائیے اللہ دی طرف لو لائیے ہاں سیدنا صدیق اکبر تذکرے ہو رہے ہیں میرے نبی دے یار دے میں بھی ٹچ دے کے بڑا نبی پاک دا یار صدیق اکبر آخری ٹائم نے بیٹی ایسا کوٹھا بیٹھی ہے بیٹی ایسا فرمان لگے پیاری بیٹی تیری کھجوراں میں تے مالے غنیمت جو حصہ ملیا سی دتیاں سی اگر ہو سکے تے او مینوں واپس کر دے میں بیت المال جمع کرانا چاہنا ہاں بیٹی پیاری آ ایک دودھ دا پیالہ پین والا آ دودھ چون والا کہ پیالہ وے ایک چادر میری اے ساری جدوں میں فوت ہو جاواں سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے کول بھیج دینی ہے بیت المال جمع کرا دیا دے نال فرما دے بیٹی میرا جڑا کفن ہے نا کفن جڑے میں کپڑے پہنے نے زعفران دے داغ لگے نے یہی تو کہ مینوں ایک کپڑا ہے تے دو ہور شامل کر کے ایدا کفن دے دیا جے امی جی ایسا ڈل پئیاں رونا شروع ہویا ابو جی کہ اسی اینی آ گئے ہاں اینی مر گئے ہاں کہ اسی تانوں صاف کپڑا نواں کفن بھی نہیں دے سکدے صدقے قربان جاواں نبی دے یار جنہاں اپنی محبت دے روک اللہ دے رسول دی طرف موڑے نے انہاں نے دنیا دی شائی دی پرواہ نہیں جے کیتی چاندے تے جو مرضی کہہ جاندے چاندے تے جویں مرضی کفن اچھا تو چھال لے لیندے خرید لیندے لیکن صدقے قربان جاواں کہن لگے بیٹی پیاری اے جڑے کفن ہوندے نے نا اے دھلے کپڑے نہ وی دتے جا سکدے نے کیونکہ کفن تے خون پی بدائی اے شکار ہونے نے انہاں دے کھاتے کوب یہ دیر نہ ہونے لگنا وے اے جندے زیادہ حقدار نے انہاں نوں نواں لباس خرید کے دئیے مینوں انہاں کپڑے اندر ہی تے نبی پاک نوں کفن دتا گیا تین کپڑے اندر ایک سوٹ لے لیا دے ایک میرے کپڑے تے بندے لے لیا دے دو چادر ہور ملا کے انہاں اندر ہی کفن دے دیا دے ایویں تے اللہ پیار دیا بولیاں نہیں نہ بول رہے ولکن اللہ حبب الیکم الایمان نبی دے یار قانون نہیں بنے ہو جا تک ملن تو بعد جنہیں کہ اسی انما اوتی تمہارا علم عندی یہ میرے فنکار ہون دا ذریعہ مار بنے ہیں یہ میرے علم دی وجہ تو ملے ہیں صدقے قربان جاواں صدیق اکبر نے بیت المال جو پائی بھی رکھنی پسند نہیں کی تھی سیدنا عمر کو جدو سامان پہنچیا نا فرمان لگے رحم اللہ ابا بکر عطابا شدیدا اللہ وقت رحمت فرمائے ابو بکر تے رحم فرمائے پیچھے آنے والے خلفاء واسطے بہت مشکل مرحلہ چھڑ کے چلے گئے انہاں خدا توفیاں کون کرے گا انہاں اپنا تعلق مضبوط کیتا ہوئے گا ساڈے واسطے مشکل بن گئی چوتھی گل وقت ختم ہو رہی ہے نبی دے یار بیماری اندر بھی آندے پھر بھی اپنے رب دی طرف مخ نہ موڑ دے اج تھوڑا جہا بیمار ہو گیا ہے اللہ جی اللہ کو دعا منگتے رہے اللہ چھوڑ صحیح نہیں اور قبر سے کسیاں کر کوئی کہندا ادھر چلا جا کوئی کہندا اودے نال تعلق جوڑ لے کوئی کہندا اودی بیعت کر لے کوئی کہندا اوتھے نک دی لکیراں کٹ کے آ پھر تینوں شفا مل جائے گی صدقے قربان جاواں نبی دے یاراں دی عظمت تو اج نبی دے یاراں نے اپنے رب نال لو لائی ہے تے اپنے دل دے رخ اپنے اپنے چہرے اور کسی وال پھیرے ہی نہیں بیماری جنی بھی سخت تو سخت آئی ہے حضرت عطا بن ابی رباح فرماتے ہیں عبداللہ بن عباس انہاں دے استاد صاحب عبداللہ بن عباس عطا بن ابی رباح فرمان لگے اے عطا کیا میں تمہیں جنتی عورت نہ دکھا دیا عطا فرمان لگے کیوں نہیں استاد جی ضرور دکھاؤ فرمان لگے جڑی سیاہ فام عورت ہے کالے رنگ دی عورت ہے نبی پاک نے جنت دی بشارت دیتی جنتی ویکھنی ہے تے چلدی پھردی ہے سیاہ فام کالے رنگ دی عورت تے سامنے جنتی عورت ہے اے نبی پاک دے لباں نے جنبش فرما کے جنت دی بشارت دیتی ہے فرمان لگے معاملہ اے ہویا اے بی بی نوں مرگی دا دورہ پیندا ہے پتہ مرگی دا دورہ کتھے تک بندے کو گھما دیندا ہے اسی ویکھے ہے 13.5 دے بندے نوں پیندا سی
وہ منڈا اذاناں دیندا ایک دن میں آیا نماز پڑھاؤਣ واسطے تے اذان دین واسطے آیا بیچارا تے ٹوٹی چلے پئی بندہ نظر کوئی نہ آئے مرکی دا دورہ پیندا سی مینوں علم سی میں ادھر ادھر تلاش کیتا میں کہا ٹوٹی چل رہی ہے بندہ کوئی نہیں وہ دیکھیا تے اتنی گنائی ہے جڑی ٹوٹیاں دی مرکی دے دورے دی وجہ تو گچھو ہو کے انج گنائی دے وچ ہی باڑ دتے اینا سخت دورہ ہوندا ہے مرکی دا دورہ تے پیندا بی بی نو تے بی بی آئی کہن لگی اللہ دے پیغمبر میرے واسطے شفا دی دعا کر دیو میرے حالت ماڑے نے اللہ دے پیغمبر اللہ نو کہو مینوں شفا دے دے نبی پاک فرمان لگے بی بی ان شئت صبرتی ولکل الجنہ وان شئت دعوت اللہ ان یوافیک بی بی اگر چاہے صبر کریں بیماری کو برداشت کریں تو میں رب کو جنت نہ لے دیا یہ کہنی ہے میں دعا کر دینا اللہ کو اللہ تمہیں شفا دے دے گا سوتے دو ہی نے جیڑا پسند ہے قبول کر بی بی صدقے جاوا پڑی اللہ علی اللہ دی طرف رخ موڑے ہے اللہ دے شکوے شکایتاں نہیں کیتیاں اے نہیں کہ اسی نعوذ باللہ اللہ نو کی گیا اسی اللہ دے کی نقصان کیتا بڑے بڑے بکواس لوگ بول دے نے بیماری جا کے دل برداشت نہیں ہوئے حضرت بی بی فرما دیا نے اللہ دے پیغمبر جنت جے جنت ملے گی تے پھر بیماری تے صبر کر لوا گی مرکی دا دورہ پیندا تے پیندا رہے لیکن اللہ نے پیغمبر ایک دعا ضرور کر دیو جدوں مرکی دا دورہ مینوں پیندا میرا جسم کھل جاندا ہے کپڑے اتر جاندے نے اللہ دے پیغمبر اللہ کو دعا کر دیو میں صبر ضرور کراں گی بیماری برداشت کراں گی جنت دی طرف منہ موڑ دیا ہویا اللہ دے پیغمبر لیکن اللہ نو کہو میرا صبر نہ کھلن دے نبی پاک نے پھر دعا فرمائی الغرض وقت ختم ہو گیا اور بھی باتاں بڑیاں سن نبی پاک دے یاراں نے تن من دن قربان کیتا آخری ساں بھی آئے نے آخری ساں تے بھی گل پہنچی ہے پھر بھی اپنے رب نو نہیں بلایا اپنے رب کی طرف ہی رخ موڑے ہے ہاں حضرت سعد بن ربی قدوہ اندر زخمی نے 70 زخم نے نبی پاک نے فرمایا زید بن ثابت نو سعد کو تلاش کرو کہ شہید تے نہیں ہو گیا ہاں ہے پہلی میدان اندر زید پہنچے فرمایا زید فرمایا جنے سعد اللہ دے پیغمبر نے تینوں سلام بھیجیا ہے تیرے حال تیرا فضیلہ دے کی حال ہے فرمان لگے میرا وعلیکم السلام اللہ دے پیغمبر نے میرا سلام دیا جی نہ اللہ دے پیغمبر نو کہہ دیا جی اللہ دے وعدے سچے ہو گئے نے آج دوری الجنہ مینوں تے جنت دی خوشبو آ رہی ہے میں دنیا تو جا رہا ایسا زیاد جا کے پیغام بھی دے گئی میری قوم نو بھی کہہ گئی اے میرے قوم انسان یاد رکھیا جے جے تواڈے ہوندی ہے تواڈی زندگی اندر رسول کریم دے دشمن نے پیغمبر تے حاوی ہو گئے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار اندر تواڈا عذر کوئی قابل قبول نہیں ہوئے گا محبت کنی آخری سامت نے کہ تیرے رسول کو تکلیف نہیں آنی چاہیے میں تے جا رہا لیکن میری قوم باقی ہے میری قوم دی ذمہ داری ہے میرے پیغمبر دی حفاظت دی یہ نبی پاک دے دشمن نے حملہ کر کے تکلیف پہنچا دیتی کل قیامت والے دن رب دے دربار عذر قبول نہیں ہوئے گا وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ آداب تے فکر دیا ہوش کر بندیا ہوش کر بندیا چھڈ دینا دانیاں ہوش کر بندیا چھڈ دینا دانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں ساتھیاں تیریاں ساتھ نہیں نبھاونا ساتھیاں تیریاں ساتھ نہیں نبھاونا کلا ہی ایتھے آیا سے تے کلا ہی ایتھوں جاونا رات بھی نہیں رکھنا اسی لمچ ماتھا پھرنا میری اولاد جان جا رہی ہے کہنا میری اولاد کا خیال رکھیا جے ہاں جان جا رہی ہے کہنا میرا ماں نے اس کو لینا ہے میرے پیسے اس کو لینے وہ کرنا ہے پھر بھی فکر دے میرے نام یہی نے لیکن کبھی یاد نہیں کیتا اپنی آخرت نو اپنے دل دا رخ رب دی طرف موڑیا کر تے غور کریا کر کلا ہی ایتھے آیا ہے تے کلا ہی ایتھوں جاونا رات بھی نہیں رکھنا رات بھی
मिल जानिया होश कर बंदिया छड्ड दे नादानिया तेरी कीतियां तेरे अगे आनिया।